سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سے ننگا ہوئے ویر مرن کنڈ خالی ماواں باجی محمد بخشا میاں کون کرے رکھوالی ماواں باجی محمد بخشا میاں کون کرے رکھوالی اچھیاں نمیاں لال کھجوراں پتر جناں دے ساوے یار فریدہ اتھے کی وسنا جتھے سونا نظر نیا دل یار حوالے رب سبحان اللہ لے یار قبلہ کاری رضوان صاحب پچھلے سال فرما رہے سن بھئی جہاں تسی پڑھ دے ہو اس طرح 2 گھنٹے بھی بندہ پڑھدا رہتا نہیں تھکدا انہاں نوں پتہ ہے بھئی یہ جڑی پہاڑی پڑھی جاتی ہے نا ایک دفعہ پہاڑی تے چڑھنا پیندا تے پھر اترنا پیندا تاں پہاڑی پڑھی جاتی تے ایواں نوں پتہ ہوندا جڑا پڑھدا ہے پر میں انہاں دے پیار تو صدقے انہاں نے فرمایا بھئی اے تواڈے واسطے پڑھنا کوئی مشکل نہیں میں کہ قبلہ تواڈیاں دعاواں جو نال نے محبت نال بولو سبحان اللہ لے یارے حوالے رب دے لمبی پئیے جدائی رب ملایا تے آن ملان گے نہیں تے ہور امید نہ کائی تے لے یار حوالے رب تے ملے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی میاں جس دن خیر ملائیں گے اس دن عید مبارک ہو سی جس دن خیر ملائیں